تاریخی نقطہ نظر نال میرا دل چاہ رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اسیم نواسے جنتی بھل جنتی نواب جنہاں نو نبی پاک سونگیا کر دے حضرات خوشبو لیا کر دے اور جن دے متعلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے حسین و منی وَأَنَا مِنَ الْحُسَيْن حسین مجھ سے میں حسین سے حسین میرا میں حسین دا رضی اللہ تعالیٰ عنہ اس عظیم نبی پاک دے نواسے دی عظمت شان اور شہادت زندگی دے آخری لمحات دا اختصار نال تذکرہ کرنا چاہنا مینو اللہ پاک دی عزت دی قسم ہے جیڑا بندہ اہل بیت نال محبت نہیں کردا بغض رکھدا ہے حضرت ابو سعید خدری فرماندے نے وہ بندہ ضرور جہنم اندر جائے گا رسول اللہ دی حدیث ہے ذرا گوٹے چھٹو ادھر میری طرف دیکھو جیڑا بغض رکھے نبی پاک دے کرانے نال وہ بندہ جہنمی ہے کہ جیڑا رسول اللہ دی آل نو قتل کر دے وہ جا بد نصیب بدبخت انسان دنیا تے حضرات کوئی نہیں ایسے بدبخت لعین یا اللہ جنہاں نے حسین پاک اور نبی پاک دی آل نو قتل کیتا ہے ایسے بدبختاں دیاں قبراں نو گھراں نو جہنم دی آگ نال بھر دے سیدہ ام سلمہ ام المومنین نبی پاک دی زوجہ محترمہ سیدہ ام سلمہ سب کہو رضی اللہ تعالی عنہا مدینے جدو خبر پہنچی حضرت حسین نو شہید کر دیتا گیا ساروں قطار رو پئیاں کہنے لگیاں یا اللہ ایسے بد نصیباں تے لعنت فرما گھرانوں بھی آگ نال بھر دے انہاں دیاں قبرانوں بھی آگ نال بھر دے پیارے بھائیو میں سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت شان اور زندگی دے آخری لمحات دا تذکرہ کرنا چاہنا کہ وہ ہستیاں نے محدثین نے کہا ہے مینوں اللہ پاک دی عزت دی قسم ہے جس طرح نماز پڑھو اجر ملتا ہے جمعہ پڑھو اجر و ثواب ملتا ہے عمرہ حج کرو ثواب ہے زکات دیو ثواب ہے صدقات و خیرات کرو ثواب ہے دیگر نیکیاں کرو اجر و ثواب ہے حضرات محدثین نے فرمایا رب دی عزت دی قسم اسی طرح اہل بیت نال محبت بھی اجر و ثواب ہے نبی پاک دے کرانے دا ادب کرنا محبت کرنا عزت کرنا توقیر کرنا حضرات اجر و ثواب ہے باعث عزت باعث برکت ہے کیوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جس طرح دیگر سنتاں تے عمل کرتے ہو اہل بیت نال حسنین نال محبت کرنا یہ بھی نبی پاک دی سنت ہے قرآن کہہ رہے ہیں فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا نبی پاک دی پوری زندگی ساڈے لیے بہترین نمونہ ہے ایک ایک ادا تے عمل کرنا بہترین سنت ہے اے سنو ذرا دھیان نال حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ نو بیان کرتے ہیں دھیان میری طرف کرو جمعے دا ٹائم مختصر ہوندا ہے میں چاہنا تھوڑے ٹائم اندر میں پوری گل تواڈے سامنے عرض کر دیاں پوری بات عرض کر دیاں گوڈے پکڑ کے مسجد اندر جمعے دے دوران بہن تو نبی پاک نے منع فرمایا ہے ایک جمعہ پڑھو 10 دنوں دے گناہ معاف نے اجر و ثواب بہت زیادہ ادھر میری طرف دھیان کرو محبت نال اہل بیت دی عظمت شان اور آج دا پیغام نوٹ کرو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن گلی بازار دے اندر جا رہے میں یعلا بن مرہ
رضی اللہ تعالیٰ نو بیان کرتے ہیں چند ساتھی نبی پاک دے نال تے تردے نبی پاک بیندے نے آپ دا نواسا حسین ابن علی رضی اللہ تعالیٰ نو سن 4 ہجری اندر پیدا ہوئے نے. حضرت حسن تو 1 سال یا 11 مہینے حسین ابن علی چھوٹے نے رضی اللہ تعالیٰ نو حسن پیدا ہوئے. نبی پاک نے حسن دا نام خود رکھیا ہے. باپ نے اپنے بھرا والا جعفر تیار حضرت علی نے جعفر تیار نام رکھیا رضی اللہ تعالیٰ نو. آقا فرماندے نے علی یہ نام تو نہیں رکھنا مینوں میرے رب دا آرڈر ہے اور تحفہ ہے. انہاں بچیاں دا نام میں رکھنا ہے. بڑے دا نام حسن رکھیا حسین پیدا ہویا. حرب نام حضرت علی نے رکھیا ہے. حرب دا معنی ہوندا ہے جنگجو بہادر چونکہ خود بہادر لڑا کے جنگجو آدمی نے. آقا نے فرمایا علی اے بھی تیرا نام اے جڑا میں ریجیکٹ کرنا میں نام رکھنا ہے. کی نام رکھیا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میں حرب نام چینج کر کے چھوٹے نواسے دا نام حسین رکھ دیتا ہے رضی اللہ تعالی عنہما. حسن دا حسین دا نبی پاک دونوں بچیاں دے نام رکھے. انہاں نو کڑتی بھی خود دتی 7ویں دن انہاں دے عقیقے بھی کیتے نے. حضرات کندے اندر آسان بھی دتی ہے. آؤ ذرا میں بات اگے توڑا. حضرت حسین ابن علی تقریباً 5 یا 6 سال دے قریب نبی پاک دی آغوش محبت اندر وقت گزارے ہیں. سنو ذرا غور نال. ایک دن گلی دے اندر کھیل دے پے میں یعلا بن مرہ بیان کر دے میں آقا نے دیکھے ہیں تے نبی پاک گلی اندر بیٹھ جاندے میں. حسین نو دیکھ کے گلی اندر بیٹھ گئے رضی اللہ تعالیٰ نو. حسین ابن علی رضی اللہ تعالیٰ نو اپنے نانا جان نو ویندا ہے. اچھلدا کھیلدیاں اپنے نانا جان دے قریب آئے. میرے پاک پیغمبر نے حسین نو پکڑیا سینے لایا منہ متھا چومیا. ایک ہاتھ تھوڑی تے رکھیا ہے دوجا ہاتھ گدی تے رکھیا تے میرے پاک پیغمبر نے اپنے ہونٹاں نو حسین پاک دے ہونٹاں تے رکھ کے بوسے دینے شروع کر دیتے میں. آقا چمی جاندے میں تھوڑی دیر بعد اپنے چہرہ پیچھا ہٹایا. نبی پاک فرماندے میں حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین. حسین میرے وچوں میں حسین جو حسین میرا میں حسین دا. پھر آپ نے فرمایا اے میرے اللہ میں حسین نال محبت کرنا وا صلی اللہ علیہ وسلم. اے میرے اللہ تو بھی میرے اس نواسے حسین نال محبت فرما. اے عرشاں والے یا ربا جڑا بندہ میرے حسین نال محبت کرے اے میرے اللہ تو انہوں اپنا محبوب تے پیارا بندہ بنا لے اپنا پیارا بنا لے. حسین نال محبت کرنے والا آمینہ دے لال نو بھی پیارا آسمان والے رب نو بھی پیارا ہے. آقا چمی جاندے بوسے دتی جاندے حسین منی وانا من الحسین. محبت نال پھر مینوں انج کہنا پئے گا کون حسین رضی اللہ تعالیٰ نو رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی. سب مل کے کو سبحان اللہ. رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی. ماں حسین دی سونے دی بھی اجے بھی پوچھنے حسین کی.
پلیا حسین راہ نبی تے چلیا ادھر دیکھو حسین گودے نبی چ پلیا حسین راہ نبی تے چلیا اہل بیت سونا او جی اجے بھی پوچھنے حسین کی رضی اللہ تعالیٰ عنہ صبر بھی جس تے ناز کردہ صبر بھی جس تے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا سب کچھ لٹا کے کیتا نصیب اجے بھی پوچھنے حسین کی رضی اللہ تعالیٰ عنہ حسنین کریمین دی عظمت اندر ایک اور بڑی کمال درجے دی میں تو انہوں روایت سنان لگا میری طرف دیکھو اے حضرات ترمذی دی روایت ہے ایک دن جمعہ دا دن میں مسجد نبی اندر آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم خطبہ جمعہ دے رہے نے سیدہ فاطمہ نے رضی اللہ تعالی عنہ نے اپنے دونوں بیٹے جنتی نبات جنتی سردارانو سرخ رنگ دے لمبے لمبے قمیض پہنائے فرمایا بیٹے ہو جاؤ ذرا اپنے نانے پاک پیچھے جمعہ پڑھ کے آؤ نانے جان پیچھے جمعہ پڑھ کے آؤ حسنین کریمین دونوں تر پیندے میں مسجد نبی اندر آئے خطبہ جمعہ شروع ہوئے صحابہ صفا دی اندر بیٹھے میں میرے آقا دیاں بار نظریں پئیاں حسنین کریمین آ رہے بڑا بیٹا حسن ٹھڈا لگیا زمین تے ڈگ پیا رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین نے پکڑے سانبیا کھڑے ہوئے ترن لگے حسین پاک زمین تے گر گئے رضی اللہ تعالیٰ عنہ کدے جناب حسن زمین تے ڈگ دینے کدے جناب حسین زمین تے ڈگ دینے دونوں برا زمین تے باری باری گر دے پہ میرے مرشد پاک نے منظر دیکھیا نانے جان نے دیکھیا دونوں نواسے باری باری گر دینے پہ میرے آقا نے کسے صحابی نو اے نہیں کیا اٹھ کے بچیاں نو سامبو نا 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 میں نو رب دی عزت دی قسم ہے آپ نے خطبہ بند کر دیتا ہے اور مرکز تو ہی گنج اندر آنے والو ادھر میری طرف دھیان کرو تے گل غور نال سنو آپ نے خطبہ بند کر دیتا ہے جمعہ بند کر دیتا ہے آپ نے منبر نو چھوڑیا نیچے اتر کے باہر تر پیندے نے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دونوں بچیاں نو چکیاں سینے لایا منہ متھا چومیا کپڑے جھاڑے انہاں نو سینے لایا پھر دوبارہ منبر تے آ کے آمینہ دے لال نے خطبہ دینا شروع کر دیتا ہے اور میں نو ذرا دیانتداری نال بول کے دسو نانا جمعہ پڑھا رہے آئے بچے باہر فین دے اندر ڈگ پہ تے نانا جمعہ بند کر دے ہوئے خطبہ بند کر کے نیچے اترے دونوں بچیاں نو چوکے سام لوے اور جس نانے پاک نو حسین پاک دا زمین تے ڈگنا برداشت نہیں حسین ڈگے نانا جمعہ بند کر دے ہوئے خطبہ بند کر دے ہوئے میں بول کے دسو جس نواسے دا نانے پاک نو زمین تے گرنا پسند نہیں اسے نواسے نو کربلا دے اندر بے دردی نال شہید کر دیتا جائے میں بول کے دسو نانا کیویں برداشت کرے گا نانا کیویں برداشت کرے گا ایتھے کروائے طور سنو حضرت ابو ہریرہ مل کے آکھو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نو بیان کرتے میں ایک دن نبی پاک گلی اندر جا رہے حسنین کریمین دے رون دی آواز آئی آقا فرماندے نے بیٹی فاطمہ حسنین کریمین کیوں رون دینے پہ فرمایا بابا آج کئی دن ہو گئے علی پاک دی مزدوری نہیں لگی گھر دے اندر کھانا نہیں پینے پانی نہیں بھوک پیاس دی
وجہ نال حسنین کریمین روندے نے پے میرے مرشد پاک گلی اندر بہ گئے آپ بڑے پریشان نے فرمایا بیٹی فاطمہ حسن مبار گھل دے حضرت حسن جنتی شہزادہ میرے آقا دا پیارا نواسا روندا روندا باہر آیا مرشد پاک نے روندے بچے نو پکڑے آئے اپنے سینے لایا منہ متھا چومیا اپنی زبان کڈی نبی پاک نے حضرت حسن پاک دے منہ اندر ڈال دیتی جویں نیانے فیٹر پیندے نے نبلا پیندے نے نواسا اپنے نانے پاک دی زبان نو چوشن لگ پیا اور نوجوانوں بابیو مرکز تو ہیر گنج لاہور اندر آنے والو مینوں رب دی قسم اس زبان وچوں دودھ شہد دیاں نہراں چلیاں یہ تے میں نہیں جاندا لیکن اتنی گزارش کر دینا وا میرے آقا دی زبان نہ جڑا لعاب لگا ہے نبی پاک ٹوٹیاں ہڈیاں تے لا دین اللہ پاک ٹوٹیاں ہڈیاں نو جوڑ دیندا ہے اے لعاب کوڑے کنویں اندر ڈال دیتا جائے کوڑا کنواں مٹا ہو جاندا ہے اے لعاب حدیبیہ دے خشک کنویں اندر ڈال دیتا جائے پانی جوش مار کے کنارے تک آ جاندا ہے اے لعاب حضرت علی دی اکھاں تے لا دیتا جائے اللہ پاک شفاواں دے دیندے نے اے لعاب جعفر دی ہانڈی اندر ڈال دیتا جائے 1200-1400 فوجی کھانا کھا لین کھانا مکدا ہی نہیں کھانا مکدا ہی نہیں اس لعاب نو زبان نو نواسا چوسی جاندا ہے بچے دے چہرے تے مسکراہٹ آ گئی بھوک پیاس ختم ہو گئی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میری بیٹی فاطمہ اے بچہ نواسا حسن نو پکڑ لے حسین نو بار گھل دے حضرت حسین بار آئے رضی اللہ تعالیٰ نو روندے روندے نبی پاک نے حسین پاک نو پکڑیا سینے لایا منہ متھا چومے تے حضرات امام کائنات نے اسی طرح اپنی زبان نو نکالیا حسین پاک دے منہ اندر ڈال دیتا ہن جناب حسین رضی اللہ تعالیٰ نو اپنے نانے پاک دی زبان نو چوسی جاندے نے چوسی جاندے بھوک ختم ہو گئی میرے آقا مسکران دے اگے تشریف لے گئے ہن میں تواڈے کول پوچھنا چاہنا حسنین نو بھوک لگے نانا پریشان ہو جائے حسنین کریمین نو پیاس لگے نانا پریشان تے بے چین ہو جائے اوے حسین دی بھوک اور پیاس نبی پاک نو برداشت نہیں مینوں بول کے دسو حسین رضی اللہ تعالیٰ نو جے ڈگ پین نبی پاک نو برداشت نہیں جے پیاس لگے نبی پاک نو برداشت نہیں ایسے حسین نو کربلا دی اندر بھوکا پیاسا رکھ کے بچے پیاسے نے بیوی پیاسی ہے بہن پیاسی ہے بیٹے تے بھتیجے پیاسے میں میرے آقا دا پورا خاندان حضرات اہل بیت دا پورا کرانا یہ جتنے افراد نے خواتین و مرد حضرات یہ بھوکے پیاسے میں پانی بند کر کے حسین نو کربلا دی اندر بے دردی نال شہید کر دیتا جائے اور میں نو بول کے دسو جس حسین پاک دی پیاس نبی پاک نو برداشت نہیں اسے حسین نو پیاسا رکھ کے میدان کربلا دی اندر شہید کر دینا آمینہ دے لال کیویں برداشت کرنگے آپ کیویں برداشت کرنگے اسے دونہ حدیثاں دا ترجمہ سنو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی انہاں بچیاں نال محبت غور کرنا توجہ فرمانا کمال دے جملے نے حسنین نو نبی نے سینے نال لایا ادھر میری طرف دیکھو دھیان نہ جملے سنو حسنین نو نبی نے سینے نال لایا حسنین نو نبی نے گودی وچ کھڑایا منہ وچ دعا دے اپنا منہ وچ انہاں دے اپنا ہے لعاب
حسنین نبی نے سینے نہ لگایا. اور گل بڑی کمال ترمذی والی روایت دا ترجمہ حسنین دے آنے تے خطبہ بھی چھڈ کے آقا. حسنین دے آنے تے خطبہ بھی چھڈ کے آقا. دونوں نواسیاں نو نواسیاں نو ایسی نیند نال لایا. حسنین نبی نے گودی وچ کھڑایا. ایک اور حدیث کا ترجمہ ادھر میری طرف دھیان کرو. حسنین جنت سردار نوجوان. آقا فرماندے نے اج میرے کولو فرشتہ آیا ہے جیڑا کدے نہیں آیا. فرمایا بیٹی فاطمہ خوشخبری لے کے آیا ہے. کہہ رہے ہیں تواڈی بیٹی فاطمہ یہ جنتی عورتاں دی سردار ہوئے گی کہ تواڈے نواسے حسن و حسین یہ جنتی نوجواناں دے سردار ہون گے. حسنین جنت سردار نوجوان. حسنین جنت سردار نوجوان. اما میں عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا. حسنین نبی نے سینے نال لایا. حضرات دو روایتاں اور سنو. ایک روایت راوی بڑے عباس حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں ایک دن دوپہر دا ویلا میری ملاقات رسول اللہ نال ہوئی. جنہیں خواب ویکھن والا بندہ خواب ویندا ہے. رسول اللہ نال ملاقات ہوئی. آپ دے چہرے تے پریشانی ہے, اکھاں وچوں آنسو برسدے نے پے. میں پوچھیا سونے ہو ماپے قربان تانوں کنے روایا ہے, کیوں پریشان ہو؟ فرمایا میرے کل جبرائیل آئے نے تے حضرت جبرائیل کہہ رہے نے سونے ہو تواڈے نواسے حسین نو کربلا دے میدان اندر شہید کر دیتا جائے گا تے تواڈی امت دا ایک گروہ شہید کرے گا. حضرت جبرائیل آندے نے سونے ہو جے آکھو کہ میں ذرا حسین پاک دی مٹی او کربلا دی مٹی سنگاواں یا میرے حضرت عبداللہ بن عباس فرماندے ایک شیشی دے بوتل دے اندر خون. میں پوچھے سونے ہو ایک کادا خون ہے؟ فرمایا نبی پاک نے اے سیدنا حسین ابن علی تے اندے ساتھیاں دا خون ہے جو کربلا دے اندر شہید کر دیتے جان گے. دوجی روایت دے راوی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ علی پاک فرماندے نے اے ابو عبداللہ فراب دے کنارے صبر کری صبر کری. ابو عبداللہ پوچھتے نے گل کی ہے. فرمایا ایک دن میں نبی پاک نہ ملاقات کرن گیا. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نہ ملاقات ہوئی. آقا پریشان رنگ اڑیا ہویا, اکھاں چوں زارو قطار آنسو جاری نے. میں پوچھیا سونے ہو کی گل دوپہر دا ویلا کیوں پریشان ہو؟ فرمایا میرے کل جبرائیل آیا ہے کہہ رہا سونے ہو تاری امت آئے کرو حسین ابن علی اے تواڈے پیارے نواسے نو شہید کر دے گا. یہ میرے آقا ایک گل سن کے رون لگ پے. فرمایا علی میں رون لگ پیا. پھر جبرائیل نے کہا سونے ہو جے اجازت دیو تے میں کربلا دی مٹی تانوں سنگا دینا وا. میں کہا جبرائیل ضرور. حضرت جبرائیل نے انج لمبا ہاتھ کیتا کربلا وچوں مٹی دا رگ پریا مینوں سنگایا. اس مٹی چوں مینوں میرے حسین دی خوشبو آ رہی سی.